الحمد لله الملك الجليل الذي خص رسوله بالتشريف والتفضيل، والصلاة والسلام على محمد الجميل وعلى آله وأصحابه فأذوا بالأجر الجزيل. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. لائق سب عزت و احترام میرے انتہائی محتشم مکرم سامعین کرام، اج دی انتہائی پروقار بابرکت تقریب مرحوم و مغفور برادر محترم ملک محمد آصف صاحب آپ دے ایصال ثواب دے سلسلہ اندر انعقاد پذیر ہے. اللہ تعالیٰ کامل بخشش فرمائے، درجات بلندتر فرمائے، قبر نو وسعت و کشادگی عطا فرمائے. جملہ پسماندگان بالخصوص عم محترم جناب ملک خوشی محمد صاحب آپ دے جملہ پسران عزیز جملہ عزہ و قربا اللہ تعالیٰ سب نو صبر جمیل عطا فرمائے، صبر تے اپنی شان دے مطابق بہترین اجر و جزا عطا فرمائے. علماء کرام کثیر تعداد دے اندر تشریف فرما نے، اللہ تعالیٰ سب دا سایہ قائم و دائم فرمائے. اپنے وقت دے اندر رہندے ہیں چند معروضات آپ احباب دے گوش گزار کرانگا. اللہ تعالیٰ کمی بیشی تو محفوظ رہندے ہیں، کلمات حق عرض کرن دی اسا سب نو حق بات تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے. حضرات کرام قدر، بلا شک و شبہ نبی کریم رؤوف الرحیم جناب حضرت محمد کریم علیہ السلام دی امت تے اللہ تبارک و تعالی دے بے شمار کرم نے، بے پایاں عنایات نے، جنہاں دے مظاہر اسی قدم بقدم دیکھتے رہنے ہیں. بندہ مومن دے اندر صوفیاء فرماندے نے ایک وصف ہوئے تے او دے تمام عیوب تے غالب آ جاندا ہے کہ اس دے مزاج دے اندر عجز ہوئے، انکساری ہوئے، تکبر غرور اور رونت نہ ہوئے، تو اس دے اندر جتنے نقص ہون انہاں سارے نقائص دے اتے اس دی عاجزی اور او دے تکبر دا نہ ہونا اے غالب آ جاندا. میں جناب دی خدمت دے اندر آصف بھائی دے حوالے نال کچھ اپنے مشاہدات بھی عرض کرانگا. دیکھو میرا یہ روز کم ہے واز کرنا، لیکن جس طرح ڈاکٹر نو اپنے بچے دا آپریشن کرنا پہ جائے نا تو ہو سکتا وہ ہاتھ کم جائے تو اور کسی مریض دی چیر پھاڑ کر دیں اس نو کوئی محسوس نہیں ہوندا. تو اسی طرح جدو اپنے کسی پیارے دی ایصال ثواب دی محفل یا وہ جنازے تے بولنا پیندا تو کیفیات مختلف ہوندیاں نے اور بہت کچھ ایسا ذہن دے اندر آ جاندا ہے کہ جڑا عمومی طور تے نہیں آندا. تو اس سے یہ ہوندا ہے کہ بعض اوقات گفتگو بے ربط بھی ہو جاندی ہے اور بعض اوقات جڑیاں گلاں ازبر ہوندیاں نے وہ بھی ذہن چوں محو ہو جاندیاں، کیونکہ یہ تاں ہی ممکن ہے جدوں دماغ اور زبان یہ متصل ہون اور انہاں دا آپس دے اندر رابطہ گہرا ہوئے. لیکن جدوں ایسا معاملہ ہوندا ہے تو پھر دماغ، ذہن اور زبان یہ آپس دے اندر انہاں دا اتصال نہیں رہندا، نتیجہ یہ نکلدا ہے کہ گفتگو بے ربط ہو جاندی ہے. بہرحال مختصر وقت دے اندر جو بھی معروضات ہیں میں جناب دے گوش گزار کرانگا. اللہ تعالیٰ کمی بیشی تو محفوظ فرمائے اور احکام شرع دی تعمیل کردے ہیں کلمات عرض کرن دی توفیق بخشے. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم. اسا حضرت انسان نو حسن تے قائم فرمایا، خوبصورت بنایا. ثم رددناہ اسفل سافلین، پھر اس نو رد کیتا اور اسفل السافلین چو کر چھوڑے.
حسن تے قائم کرن تے قادر بھی اللہ اور رد کرن والا بھی اللہ۔ درمیانی رستہ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا الا الذین آمنوا وعملوا الصالحات فلہم اجر غیر ممنون۔ وہ لوگ جڑے ایمان لے کے آئے، جنہاں نے اعمال صالحہ انجام دیتے، فرمایا انہاں واسطے اعلیٰ اجر تیار فرمایا، بہترین اجر تیار فرمایا۔ تو ایمان اور عمل صالح، اور یہ بھی یاد رکھنا اعمال صالحہ اس وقت تک کسے کم دے نہیں ہوندے جب تک ایمان اور عقیدہ پختہ نہ ہوئے۔ علماء تشریف فرمانے، حفاظ تشریف فرمانے، ایمان اور عمل دا جس مقام تے ذکر آیا ہے وہ مقامات میرے تو بہتر جان دینے، اور یقیناً یہ بھی جان دینے کہ جس مقام تے اللہ تعالیٰ نے عمل دا ذکر فرمایا ہے اور ایمان دا ذکر فرمایا، اس مقام تے اللہ تعالیٰ نے ایمان دا ذکر پہلے فرمایا ہے، عمل دا ذکر بعد دے اندر فرمایا، کیونکہ ایمان و عقیدہ درست ہوئے گا، اے بنیاد سدھی ہوئے گی، تاں ہی اتے عمل دی عمارت کھڑی ہوئے گی۔ اگر ایمان اور عقیدے دے اندر خدا نہ خواستہ کوئی کمی بیشی پائی جاندی ہے تو پھر عمل جتنا مرضی ہوئے اللہ تبارک و تعالی کسے دے عمل دا محتاج نہیں ہے۔ اس واسطے ہر مقام تے اللہ تبارک و تعالی نے ایمان دے ذکر نو عمل دے ذکر تے مقدم کر کے سانو پیغام ارشاد فرمایا کہ پہلے اپنا ایمان و عقیدہ درست کرو تے پھر اگے جا کے عمل دی باری آئے گی۔ اگر ایمان و عقیدہ درست ہویا تو عمل صغیر بھی تھوڑی بخشش دا سبب بن جائے گا۔ بعض اوقات تسی دیکھ دے ہو، میں علماء دی موجودگی چ گل کرن دے اندر منو کوئی آر نہیں، کیونکہ ساڈے صوفیاء کرام دا ہی مزاج ہے۔ ساڈے بعض اوقات ایسے لوگ جنہیں ایسا تقسیم کیتی ہے نا دنیا دار تے دین دار دی، یاد رکھنا یہ تقسیم اللہ رسول نے نہیں فرمائی، یہ تقسیم قرآن و حدیث نے نہیں فرمائی، یہ ایسا فرمائی ہے قرآن دے نزدیک، اللہ رسول دے نزدیک جس بندے نے کلمہ پڑھیا، ایمان دی دولت نال مالا مال ہے، وہ دین دار ہے۔ وہ کیوں دنیا دار ہے؟ دین رکھتا ہے، دین دار ہے، دین والا ہے۔ تو اے ونڈ ساڈی ہے، اے جناب طبقہ، اے دین دار طبقہ ہے، اے طبقہ دنیا دار طبقہ ہے۔ پچھلے دن بڑیال دے ایک مولانا صاحب تنخواہ گھٹ سی امامت دی کو 8,000 روپیہ، وہ فرمان لگے، عرض کرن لگے انتظامیہ نو بگر کو تھوڑا جا وعدہ ہو جائے تو میرا بھی بچیاں دا گزارا چنگا چل جائے گا، کو 8,000 تنخواہ تے نہیں ہوندی۔ وہ اگو فرمان لگے حضور تھوڑی ڈیوٹی کیڑی ہے؟ فجر پڑھانی ہے، زور پڑھانی ہے، عصر پڑھانی، مغرب پڑھانی، عشاء پڑھانی، جو بعد جڑا وقت ہے جو مرضی کرو۔ وہ اگو کو بیچارہ ڈاڈا کیا سی، وہ آکھن لگا جی یہ فجر زور تے عصر عشاء ایڈیاں سوکھی ہوندیاں نا تے مسیتاں بریاں ہونیاں سن، یہ کام موقع ہے تاں ہی مسجداں ویران ہوندیاں، جے یہ ایڈیاں آسان ہوندیاں نا تے پھر کلا میں مسیتے نہیں سونا، پھر صفحہ پیچھے بریاں ہونیاں سن۔ یہ کام ڈاڈا اوکھا ہے، گھروں اٹھ کے ٹھنڈے پانی نال وضو کر کے پھر اللہ دے حضور حاضر ہو جانا، یہ کوئی ایڈا سوکھا کم نہیں، یہ اللہ تعالیٰ بختاں والیاں دے حصے چ لکھدا ہے۔ تو عرض ہے مسلمان بھائیوں کہ اعمال دا نام لینا بڑا سوکھا ہے کہ عمل کرنا، ٹھیک ہے، لیکن عرض یہ ہے کہ عمل والا کم اتنا ہی مشکل ہے جتنا یہ ذکر آسان ہے، اور اس تو بڑھ کے مشکل اس فتنے دے دور دے اندر ایمان و عقیدہ درست رکھنا۔ جڑی میں گل عرض کرنا چاہندا سا، ساڈے او لوگ جڑے مزاج دے سادہ نے، جڑے جٹ کہلاندے نے، قسم بخدا میں اپنی اکھاں نال، میں اپنے مشاہدے چ انہاں دے ایمان نو بڑا قوی ویکھیا ہے۔ چھوٹی چھوٹی گل تو گھابر دے ڈردے ہو نظر آندے نے، کدھرے کوئی ایسا قدم نہ اٹھ جائے جڑا اللہ رسول نو پسند نہ ہوئے، کدھرے ساڈی جناب قبر اوکھی نہ ہو جائے۔ انہاں دی یہ سادگی اور معصومیت یقیناً اس چیز دا سبب بنے گی کہ انہاں دا چھوٹا عمل بھی اللہ تبارک و تعالی دے نزدیک پسندیدہ ہوئے گا، کیونکہ کوئی ریا نہیں، کوئی دکھاوا نہیں، کوئی جناب اس دے اندر ایسا عنصر نہیں کہ دنیا نو دکھایا جائے میں کی پیا کرنا۔ ایو چیز میں اپنے نال اس ساتھی دے اندر محسوس کی، جس طرح کل میں عرض کیتا دعا دے اندر کہ کندھے نال کندھا ملے ہوندا سی اور بندے نو ایک دوجے دے جذبات اور احساسات دا بھی اندازہ ہوندا ہے۔ تو میں جناب دی خدمت دے اندر عرض کراں ہر گل اصل ممبر تے کرن والی بھی نہیں ہوندی، یاراں دوستاں نال گزرے لمحات ایسے ہوندے نے، گلاں باتاں ایسی ہوندیاں نے جڑی ہر گل ممبر تے اگر بیان کیتی جائے تے ہلکی ہو جاندی ہے۔ لیکن میں جناب دی خدمت دے اندر عرض کراں گا اس حوالے نال، ایمان و عمل دے حوالے نال جو معصومیت میں اپنے انہاں ساتھیاں دے اندر دیکھی ہے، اسی تمنا کرنے ہیں کہ میرے مالک اوہ سادگی، معصومیت اور اخلاص سانو بھی عطا فرما دے، وہ دولت سانو بھی عطا ہو جائے۔ آصف صاحب نے رزق حلال کمایا، میرے سامنے انہاں دی مشقت رہی ہے، میرے سامنے انہاں دی کوشش رہی ہے۔ آصف صاحب نے کوشش کیتی کہ انہاں دی وجہ تو کسی دا دل نہ دکھے۔ آصف صاحب نے کوشش کیتی، میں انہاں دے نال دا برابر دا بھائی ہیں، بلکہ میرے تو وڈے ہیں، میرے تو بہتر ہیں، عمر دے اندر زیادہ ہیں لہذا بہتر ہیں، لیکن اس دے باوجود بھی بعض اوقات کوئی طالب علم نہیں سی فارغ ہوندا یا کوئی سانو ساتھی نہیں سی لبدا محفل تے لے جان واسطے، تے میں جتھے جتیاں اتاردا سا میری جتیاں اس طرح کچھ چ پا کے نال نہیں پھردا سی۔ تہاڈا کی خیال ہے؟ کوئی چھوٹی جی گل نہیں،
قوم دا بندہ آوان ہوئے، حضرت غازی عباس دی اولاد ہوئے، گھر دا بندہ تکڑا ہوئے، معاشرے دے وچ ایک اپنی اہمیت و حیثیت ہوئے، تو میں کئی دفعہ آندا سا خدا دے بندیا کہ تو جتیاں کچھ چھپائی کرنا ہے تے پھر اگوں جناب رکھنا ہے۔ آندا سی عیسائی جڑے مسیح تے داخل ہوندے ہو تے پھر ساڈے برا نہیں رہندے ہو، پھر تہاڈا مرتبہ کچھ اور ہو جاندا ہے۔ تو اسے نو عاجزی کہندے نے، اسے نو انکساری کہندے نے۔ تو حضرات گرامی قدر، میں جناب دی خدمت دے اندر اپنے عنوان دے تحت کچھ عرض کرن دی کوشش کرنا، اصل دل ذرا چھوٹا جائے اور کچھ چیزاں برداشت نہیں ہوندیاں، اور پھر ایسے مقامات تے جس ویلے بندہ باندھا ہے تو جذبات غالب آ جاندے نے۔ شفیق صاحب دے بھائی جان نو میں ایک زندگی میرے خیال ایک باری ملیا سا، اللہ پاک انہاں نوں غریق رحمت فرمائے، لیکن بس ایک ملاقات ہی ہوئی سی تے جدوں انہاں دے انتقال دا پتہ چلیا تے دل اتنا بوجھل ہویا کہ وہ کیفیات نو بھی بندہ لفظ نہیں دے سکدا۔ تے جس بندے نال دن رات اکٹھے گزرے ہون، کتنی راتاں اساں کتنے مقامات تے 7 راتاں تے مینوں وہ یاد نے، علاقے یاد نے، تھاواں یاد نے جڑیاں اساں گڈی گزاری، سانوں رہن دی تھاں کو نہیں لبھی، کسی ہوٹل تے کمرہ نہیں لبھیا تے اساں گڈی وچ جناب والا سیٹاں لمبیاں کر کے راتاں گزاریاں، 7 راتاں۔ میں راتی بھی واپس آ رہا سا، سرگودا پروگرام ہے تسی واپس آ رہے سا، میں تو مشتاق پہ یاد کردے سا جس ویلے قید آباد گزرا، میں ایک دفعہ قید آباد بھی ٹھٹر دی رات اساں اس مقام تے گڈی گزاری، ٹھیک ہے۔ 2 ڈر رہندے سن، ایک تو یہ رہندا سی بینوں وے کو اللہ دا بندہ آ جائے، بٹھو بھائی کیوں بیٹھے ہو، کو سانوں بھی حاضری پیش کرو، کو ہے جے بھی تو وہ کٹ دیو، تے اور بھی بہت سارے ہو سکدا کو تسی آ جائے تو آ کے بھئی تسی ادھی رات تے کی پہ کر دے، لیکن ایسا ہوندا رہا، معاملات ایسے آئے، اور بس کی عرض کریے، اللہ تعالیٰ اس مرد درجات بہت بلند فرمایا۔ آپ احباب بازوں کو کسوان اللہ ارشاد فرمایا، رب کائنات نے کلام عزیز کے اندر ارشاد فرمایا، اِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ فَلَهُمْ أَجْرٌ غَيْرُ مَمْنُونٍ۔ مالک مولا نے ارشاد فرمایا، وہ لوگ جو ایمان لے کے آئے جنہاں نے اعمال صالحہ انجام دیتے، فرمایا انہاں واسطے اعلیٰ اجر تیار فرمایا، بہترین اجر تیار فرمایا۔ رب کائنات نے بندہ مومن دے ایمان دی گل کیتی ہے، بندہ مومن دے اعمال صالحہ دی گل کیتی ہے۔ میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء، مالک مولا جڑا چاہے تے بندے دے ایک عمل نو جناب اعلیٰ او دی بخشش دا پروانہ بنا دے وے، او دی بخشش دا سامان کر دے وے۔ میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء، جس طرح میں کل جناب کی خدمت دے اندر اس آیہ کریمہ دا ترجمہ پیش کیتا، میرے مالک مولا نے فرمایا من جاء بالحسنۃ فلہ عشر امثالها، فرمایا جڑا ایک نیکی لے کے آئے گا انہوں 10 نیکیاں دا اجر عطا فرما دیاں گا۔ اور عرض کیتی سی کہ اللہ دے کرم دی ابتدا ہے، انتہا بعض اوقات جناب اعلیٰ پھر بھی انتہا نہیں کہہ سکتے، کرم دا جناب اعلیٰ رب کائنات دے کرم دا سمندر کہہ سکنے ہیں، دریا کہہ سکنے ہیں کہ ایک فاحشہ خاتون بھی جناب اعلیٰ ایک کتے نو پیاسا تڑپ دا ویکھے، او دے کولو برداشت نہ ہوئے، مسلمانوں اپنے جناب اعلیٰ تن دے اس تو پٹے نو مسلمان بھائی اور رسی دی شکل دے وے، اپنی جتی نو جناب اعلیٰ اور ڈلو یا جناب اعلیٰ ایک جناب میرے سرکار دا نوکرو جناب کنویں چ پانی نکالن واسطے کالا بنائے، ایک برتن بنائے اور پانی نکال کے جناب اس کنویں دی پیاس بجھائے۔ میرے مالک مولا نو اپنی بندی دا عمل اتنا پسند آئے، رب کائنات جناب اسرائیل نو حکم ارشاد فرما دے وے ایدی روح قبض کر لے، فحاشت بدکار متا جناب دی زندگی بڑے اس کو کوئی گناہ نہ سرزد ہو جائے، ایک کسے گناہ دے ارادے نال نہ جاندی پئی ہوئے، میں رب نو اس دا عمل اتنا پسند آیا ہے کہ اس عمل دے صدقے میں مالک نے اس سے جنت نو واجب فرما چھوڑیا۔ پسند آوے تے اتنی گل پسند آ جائے مالک نو کہ ایک جناب اعلیٰ پیاسے کتے نو پانی پلانا، ایک فاحشہ عورت دا میرے مالک کا مولا نو پسند آ جائے، اللہ اس نو بخشش دا پروانہ بنا دے وے۔ حضرت رومی کشمیر فرمان دینے کہ عدل کریم تے تھر تھر کانپن اے وڈیاں شان والے، عدل کریم دے تھر تھر کانپن اے وڈیاں شان والے، فضل کریم دے بخشے جاون اے میرے جے منہ کالے، فضل کریم دے بخشے جاون اے میرے جے منہ کالے۔
اپنی جگہ مسلمانوں، جتنی محبت باپ بیٹے نال کرے اتنی کون کسے نال کرے، جتنی محبت جناب اعلیٰ ماں اپنی اولاد نال کرے اتنی کون کسے نال کرے، جتنی محبت بھائی اپنے بھائی نال کرے یا ہمشیر اپنے بھائی نال کرے اتنی کون کسے نال کرے، جتنی محبت جناب اعلیٰ اولاد اپنے ماں تے باپ نال کرے اتنی محبت کون کسے نال کرے۔ لیکن میرے مالک دی محبت نہ ساریاں محبتاں تے غالب آ جاندی ہے، رب کائنات دی محبت نہ سب دی محبت تو بڑھ کے ہوئے۔ علامہ حقی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے فرمایا جدو سالاں بعد یعقوب و یوسف دی ملاقات ہوئی، باپ بیٹے دی ملاقات ہوئی، فرمایا بغلگی روندے نے جناب یعقوب علیہ السلام اپنے شہزادے دے نال، فرمایا اتنا روندے نے کہ روندیاں روندیاں بے ہوش ہو جاندے نے۔ میرے سرکار جناب بارے جگر جناب اعلیٰ ہوش دے اندر آئے، ایک دوجے نو لپٹ کے اتنا روئے کہ پھر بے ہوشی دی کیفیت طاری ہو گئی، حتیٰ کہ تیسری باری جدو ہوش دے اندر آئے یعقوب کولو جناب یوسف دی جدائی دا صدمہ اتنا برداشت نہیں ہویا مسلمانوں کہ اس صبر دا پہ کر بھی جناب اعلیٰ اپنے بچے نو تیسری باری بغلگی رویا، اور اتنا رویا مسلمان بھائیو روندیاں روندیاں زمین تے گر گئے۔ جناب جبرائیل نے میرے مالک کا مولا دی بارگاہ دے اندر عرض کی تھی ربا جتنی یعقوب یوسف نال محبت کردہ ہے کیا کوئی کسے نال اتنی محبت کردہ ہونا ہے؟ میرے مالک کا مولا نے فرمایا جبرائیل جتنی محبت یعقوب یوسف نال فرماندہ ہے اس تو 70 گنا زیادہ محبت میں رب اپنے بندے نال فرماندہ ہونا۔ یہ محبت بھی لاجواب ہے کہ جڑی محبت دا مظہر جناب اعلیٰ یعقوب و یوسف کا آپس دے اندر دیکھیا جا رہا ہے، لیکن اس تو پڑھ کے محبت رب کائنات اپنے بندے نال فرماندا ہے۔ میرے سرکار دو عالم علیہ السلام دے غلاموں کو توجہ طلب گل ہے، اساں جناب اپنا پیارا زمین دی نظر کر دینے مٹی دی چادر اڑا کے انہوں سلا دینے۔ میرے سرکار دو عالم علیہ السلام دے غلاموں پھر جناب اعلیٰ مالک دے سپرد ہو جان لائے اور رب کائنات دے حضور پیش ہو جان لائے۔ اس گل نو ذہن دے اندر رکھیا جائے گویا کہ میرا مالک کا مولا عادل ہے، گویا رب کائنات جناب اعلیٰ منصف انصاف فرمان والا ہے، لیکن وہ اپنے بندے نال محبت بھی فرمان والا ہے، وہ اپنے بندے تے کرم بھی کرن والا ہے۔ میرے سرکار دو عالم علیہ السلام دے غلاموں جڑا مالک زندیاں تے کرم کردا پیا یقیناً انہاں تے بھی کرم فرماندا ہوئے گا۔ جڑے زیر زمین نے جنہاں دیاں روحاں پرواز کر گئی، میرے سرکار دو عالم علیہ السلام دے غلاموں اس زمن دے اندر جناب دی خدمت دے اندر ایک روایت پیش کرا، اصال ثواب دے عنوان دے اندر یہ روایت ہر مقام تے میں عرض کرنا ضروری سمجھنا۔ حضرت امام مالک رحمت اللہ تعالی علیہ فرما دے نے فرمایا رب کائنات دے سامنے اللہ دا ایک بندہ اٹھایا جائے گا، بندہ کوئی میرے ورگا گناہگار سیاکار، میرا مالک کا مولا جناب اعلیٰ جنت وال اشارہ فرمائے گا، فرمایا جا میرے بندے جنت تیرا انتظار پہ کر دیئے۔ عرض کرے گا مالک کتھے میں تے کتھے جنت الفردوس، میرے دن تینوں ناراض کر دیاں گزرے نے، ربا میری راتاں تینوں ناراض کر دیاں گزریاں نے، میرے پلے اتنا کچھ نہیں کہ میں جنت دا استحقاق رکھا۔ بارے دیگر میرا مالک اشارہ فرمائے گا، فرمایا میرے بندے او نور دا پہاڑ تک لے، او تیریاں نیکیاں سن جنہاں میں نورانی پہاڑ دے اندر بدل چھوڑیا او تیرے اعمال صالح جنہاں میں نور دے پہاڑ دے اندر بدلیا۔ مسلمانوں ہر بندے نو اپنا درک و ادراک ہوندا ہے، ہر بندے نو اپنا احساس ہوندا ہے، اپنے کیتے کرماں دا پتہ ہوندا ہے۔ عرض کرے گا میرے مالک تو خالق تے میں تیری مخلوق ہاں، ربا تو رازق تے میں تیرا دتا رزق کھاون والا، ربا تینوں پتہ ہے میریاں راتاں کیویں گزریاں نے، تینوں پتہ ہے میرے ایام کیویں گزرے نے، ربا اتنیاں نیکیاں کتھوں کہ جناب اعلیٰ اتھے نور دا پہاڑ تیار ہو جائے۔ فرمایا تیرے بندے پتہ مینوں بھی ہے تیرے پلے کچھ نہیں ہے، لیکن جڑے پیچھے چھوڑ کے آیا ہے تیرے واسطے صدقات جاریہ دا اہتمام کر دے گئے نے، تیرے واسطے جناب اعلیٰ ایصال ثواب کا اہتمام کر دے گئے نے، انہاں اتنا تحفہ توشہ کر چھوڑیا کہ میں انہاں دے بھیجے ثواب نو تیرے واسطے جنت دے نورانی پہاڑ دے اندر تبدیل کر چھوڑیا۔ تیرے پلے کچھ نہیں لیکن میں رب نے اپنا کرم فرما چھوڑیا۔ میرے سرکار دو عالم علیہ السلام دے غلاموں تائیں مالک کا مولا فرماتا ہے، فرمایا ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا بالایمان۔
اس مقام دے حضرت بابا بلّہ شاہ قصوری دے جملہ عرض کرا آپ فرماندے پے نے کہ ایتھے بندیا پرونا تو آیا پرونیاں نو جانا پیندا اے ایتھے بندیا پرونا تو آیا پرونیاں نو جانا پیندا اے ایتھے کسے نہیں پکا ڈیرا لایا ایتھے کسے نہیں پکا ڈیرا لایا پرونیاں نو جانا پیندا اے ایتھے بندیا پرونا تو آیا پرونیاں نو جانا پیندا اے کلا آیا دنیا تے ٹر جانا کلیا اکھاں میٹ کے تو ٹر جانا بندیا تیرا دسنا بھی نہیں کدرے سایا پرونیاں نو جانا پیندا اے ایتھے کسے نہیں پکا ڈیرا لایا ایتھے کسے نہیں پکا ڈیرا لایا پرونیاں نو جانا پیندا اے یقیناً اللہ انہاں تے بھی کرم فرماندا جڑے زیر زمین اور زمین دی جرت بیان کردے ہیں تفسیر کبیر دے اندر امام راضی فرماندے نے کہ اسی 24 گھنٹے اپنا پیارا اپنی اکھاں دے سامنے نہیں رکھ سکتے مضطرب ہو جانے ہیں کہ زمین دی نظر کریے فرمایا دے حوصلے ویکھو اس نے کتنے اپنے اندر سمائے بیٹے تو پیارا بیٹی تو پیارا باپ ماں تو پیارا کوئی ہوندا لیکن جدو دنیا تو ٹر جائے تو کتنی دیر اس نے اپنے اکھاں دے سامنے رکھیا جا سکتا ہے 24 گھنٹے بھی زیادہ نہیں اس تو پہلے انسان دا دل مضطرب ہوندا ہے کہ اس نو زمین دے حوالے کر دیتا جائے اللہ دے حکم دی تعمیل کر دیتی جائے لیکن اس زمین دا کتنا حوصلہ کہ جس نے نہ جانے کتنے اپنے اندر سموئے اور پھر بھی یہ پرسکون ہے تو بہرحال اگلی گل میں جناب دی خدمت دے اندر عرض کر کے پھر جلد اجازت طلب کرا اصل بہت ساری چیزیں ایسی ہیں جڑیاں میرے اتنے کھڑیاں نے ٹھیک ہے لیکن وہ کسی طرح سینسر ہون دے باہر نکلن میں چاہنا کہ میرے اور آصف بھائی دے جڑے دن گزرے انہوں دا کو میں ایسا خلاصہ کر کے مشاہدہ تھوڑے سامنے پیش کراں کہ میں بیان کر دیا بھی لطف آوے تو تھانوں سن دیا بھی لطف آوے چاہتا اس گل دی ہے نا میں کی بیان کراں سچی بات ہے بس وہ کچھ چیزیں ایسی ہیں کہ جنہوں قطعاً الفاظ نہیں دیتے جا سکتے میں راتی بھی سوچا ہے تھیاندیاں بھی سوچا ہے کہ کڑیاں چیزاں میں کس طرح کر کے بیان کراں لیکن بہرحال میں پھر بھی کوشش کراں گا وقت بھی مختصر رہے انشاءاللہ بر وقت دعا ہوئے گی جو تساں دعا دا وقت رکھے ہے میں 2 مشاہدات قرآنی جڑے اللہ تبارک و تعالی نے ارشاد فرمائے وہ عرض کر کے اپنی گفتگو مکمل کرنے کی کوشش کرنا بعدوں کو کس بان ارشاد فرمائے مالک کمالا نے کلام پاک دے اندر مسلمان بھائیو اس رشتے دا تقدس بیان فرمایا رب کائنات نے جناب اعلی کلام دے اندر باپ تے بیٹے دی محبت دے متعدد مظہر بیان فرمائے میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء سب تو پہلا مظہر میں جناب دی خدمت دے اندر پیش کراں جس ویلے میرے پاک پروردگار نے عالم رؤیا دے اندر خواب دے اندر جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام نو فرمایا ابراہیم میرے راہ تے او شے قربان کر دے جڑی تنو سب تو زیادہ پیاری ہوئے جس دے نال تو سب تو زیادہ محبت کردہ ہوئے میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء اٹھے نے جناب اعلی اے مال بھی بندے نو پیارا ہوندا ہے اپنی 70 بکریاں لئیاں نے اللہ دی راہ دے اندر قربان کر چھوڑیاں دوجا تے جایا جناب اعلی رات دا ویلا میرے مالک کا مولا نے فرمایا ابراہیم انہاں بکریاں تو جڑا زیادہ تنو پیارا ہوئے انہوں میرے راہ تے قربان کر دے اٹھے نے جناب اعلی 70 گائیاں مالک دے راہ دے اندر قربان کر چھوڑیاں حتیٰ کہ جناب اعلی تیسری رات آئی فرمایا ابراہیم جڑا انہاں کو بھی زیادہ تینوں پیارا ہوئے انہوں قربان کر دے ایک اللہ بیان کرنیاں سوکھیاں نے لیکن 70 جناب اعلی بکریاں 70 گائیاں دا نہ لینا آسان ہے یہ جذبہ پاک ابراہیم علیہ الصلوۃ والسلام دا جڑے خواب دے اندر حکم تے جناب اعلی انہاں چیزاں نو قربان کر دے گئے نے اٹھے جناب اعلی 70 اٹھ اللہ دے راہ تے قربان کر چھوڑے حتیٰ کہ چوتھی رات آئی مسلمانوں فرمایا ابراہیم انہاں جناب اعلی بکریاں تے گائیاں تو بھی زیادہ جڑا تنو پیارا ہوئے انہوں میری رات قربان کر دے پاک ابراہیم سمجھ گئے ہوئے نہ ہوئے کل میرے اسماعیل دی ہوندی پئی
گل میرے جناب منت تے مرادہ نال منگے شہزادے دی ہوندی پئی ہے اٹھے جناب اعلیٰ اپنے شہزادے نو اگلے دن طلب فرمایا میرے بیٹے میرے مالک